بسم اللہ الرحمن الرحیم للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله يأمر بالعدل والإحسان حمد و ثنا کبریائی بڑائی یکتائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطہ صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا اے تبلیغی و اصلاحی پروگرام جس دے اندر تسی احباب بڑی دل جمی دے نال تشریف فرما ہو، اللہ احکم الحاکمین دی بارگاہ دے اندر دعا اور التجائے رب العالمین ساڈا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے وہ عنوان ہے ایسے خوش نصیب انسان کہ جنہوں بروز محشر اللہ تبارک و تعالی اپنے عرش کا سایہ نصیب فرمائے گا۔ میں انشاءاللہ الرحمن مختصر وقت دے اندر پوری کوشش اور کاوش کراں گا کہ اپنے ٹائم دے اندر اس مضمون نو تواڈے
سارے دی گوشت گزار کر سکا۔ اللہ احکم الحاکمین حق اور سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔ قرآن حکیم نے قیامت دا منظر پیش کیتا ہے۔ قیامت دے روز جو کچھ واقع ہوئے گا او دا بھی تذکرہ فرمایا ہے۔ قیامت دا دن کیسا ہوئے گا، او دی ہولناکی اور قیامت دے دن دی خوفناکی دا بھی تذکرہ رب دے قرآن نے فرمایا۔ میں ایک حدیث مبارکہ تواڈے سامنے رکھ کے اپنی بات دا آغاز کرنا، یہ نال انشاءاللہ الرحمن قرآن بھی پڑھیا جائے گا، مصطفیٰ علیہ السلام دا فرمان بھی پڑھیا جائے گا۔ رب العالمین نے قرآن حکیم دے اندر قیامت دا منظر پیش کیتا ہے اور فرمایا کہ وَاتَّقُوا يَوْمَ لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ۔ توجہ فرمانا، فرمایا دنیا دیو لوگو، قیامت دا دن ایسا خوفناک دن ہوئے گا کہ جس دن کوئی انسان کسی انسان دے کام نہیں آئے گا، کوئی جان کسی انسان دے کام نہیں آئے گی، نہ کسی دی سفارش نو کسی دے حق دے اندر قبول کیتا جائے گا، نہ کسی انسان دا عہدہ تے او دی وزارت تے امارت کسی انسان دے کام آئے گی، کچھ بھی انسان دے کام نہیں آئے گا۔ فرمایا انسان ایسے دن تو ڈر جا اور ڈر کے اپنے رب دے نال لو لگا لے۔ توجہ فرمانا، ہن اے دے نال حدیث مصطفیٰ نو سنو، آمنہ دے لال جناب محمد مل گیا کو صلی اللہ علیہ وسلم دا فرمان ذیشان، آپ علیہ السلام فرماندے نے، سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر 7 قسم دے انسانانو اپنا سایہ نصیب فرما دے گا۔ سبحان اللہ، سبحان۔ اور قیامت دا دن دا تذکرہ کیتا ہے، فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ اس دن اللہ اپنا سایہ عطا کرے گا جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، نہ کوئی سائبان ہوئے گا، نہ کوئی چھت ہوئے گی تے نہ کوئی چھپر ہوئے گا کہ جدی وجہ تو انسان کوئی سایہ تلاش کر کے
او دے نیچے جا کے آرام محسوس کر سکے کچھ بھی نہیں ہوئے گا. اللہ اللہ. تے ایسے خوفناک دن، ایسے ہولناک دن رب العالمین ایسے خوش نصیباں نو اگر سایہ نصیب فرما دے وے تے میں سمجھنا اس تو بہتر خوش نصیبی کوئی نہیں ہو سکتی. قیامت دے روز کہ جنہوں کوئی سایہ نہیں ہوئے گا، رب العالمین اس عالم دے اندر اس وقت دے اندر اگر کسی نے سایہ رحمت نصیب فرما دے وے تے اس تو بہتر کوئی خوش نصیبی ہو سکتی؟ محبت ال بولو، خوش نصیبی ہو سکتی نہیں ہو سکتی. آؤ ذرا ہن توجہ فرمانا کہ وہ کیڑے خوش نصیب نے کہ جنہاں نو میرے رب نے اپنا سایہ نصیب فرمانا ہے. توجہ فرمانا. آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا او 7 قسم دے خوش نصیب ہونگے کہ جنہاں نو رب العالمین اپنا سایہ نصیب فرمائے گا. توجہ فرمانا. میں بالاختصار تے ترتیب دے نال اونا 7 خوش نصیباں دا تذکرہ کرنا چاہنا. پہلا خوش نصیب کون ہے؟ فرمایا امام عادل. امام عادل اے پہلا خوش نصیب ہے کہ جنہوں رب العالمین اپنا سایہ قیامت کے روز نصیب فرمائے گا. امام عادل. امام عادل یعنی عادل حکمران، نیک حکمران. اے ایسا خوش نصیب انسان ہوئے گا کہ جنہوں رب العالمین اپنا سایہ نصیب فرما دے گا. دعا کرو اللہ سانوں بھی ایسا کوئی نیک حکمران عطا فرما دے. حدیث مبارکہ دے اندر موجود ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نیک حکمران بہترین حکمران کون ہے اور بدترین حکمران کون ہے. آدھرا حدیث مبارکہ دے الفاظ توجہ فرمانا تاکہ بات دا پتہ چل جائے. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے صحیح مسلم شریف دے اندر روایت موجود ہے. حضرت عوف بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ نو روایت فرماندے نے کہ سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیار ائمتکم الذین تحبونہم ویحبونکم وتصلون علیہم ویصلون علیکم وشرار ائمتکم الذین تبغضونہم ویبغضونکم وتلعنونہم ویلعنونکم. یہ دا معنی اے بندہ صحیح مسلم دی روایت ہے. آمنہ دے لال علیہ السلام نے فرمایا کہ لوگوں بہترین حکمران اونے، چنگے حکمران اونے خیار ائمتکم الذین تحبونہم ویحبونکم. فرمایا بہترین حکمران اونے، چنگے حکمران اونے کہ جنہ دے نال تسی محبت کر دے ہو تے او تواڈے نال محبت
کرتے نے کہ جنہ دے نال تسی پیار کردے ہو تے او تواڈے نال پیار کردے نے وَتُصَلُّونَ عَلَيْهِمْ وَتُصَلُّونَ عَلَيْهِمْ وَيُصَلُّونَ عَلَيْكُمْ تے او تواڈے واسطے رحمت دیاں دعاواں کردے نے تے تسی انہاں واسطے رحمت دیاں دعاواں کردے ہو اور میرے محبوب علیہ السلام نے فرمایا اے زمین دے اوپر بہترین حکمران نے سبحان اللہ بہترین حکمران اونے کہ جنہ دے نال تسی محبت کردے ہو تے او تواڈے نال محبت کردے نے انہاں دے واسطے تسی دعاواں کردے ہو تے او تواڈے واسطے دعاواں کردے نے اے نے بہترین حکمران تے بدترین حکمران کون نے توجہ فرمانا فرمایا واشرارو ائمتکم الذین تبغضونہم ویبغضونہم فرمایا بدترین حکمران اونے کہ جنہ دے بارے تسی غصہ کردے ہو تے او تواڈے تے ناراض ہوندے نے جنہ دے تسی ناراض ہوندے ہو او تواڈے تے ناراض ہوندے نے اے بدترین حکمراناں دی نشانی دا تذکرہ میرے محبوب علیہ السلام نے فرمایا وَتَلْعَنُونَهُمْ وَيَلْعَنُونَكُمْ تسی اونا تے لعنتا کردے ہو او تواڈے تے لعنتا کردے نے اللہ اللہ او پتہ چلیا کہ زمین دے اوپر دو طرح دے حکمرانہ دا تذکرہ میرے محبوب علیہ السلام نے فرمایا پہلے حکمران یعنی بہترین حکمران اونے کہ جنہ نال رعایا محبت کر دیئے اور رعایا نال محبت کر دینے تے جنہ دے بارے رعایا دعاواں کر دیئے تے اور رعایا دے بارے دعاواں کر دینے سبحان اللہ تے بدترین حکمرانہ دا تذکرہ کر دیا ہویا میرے آقا فرماندے نے تسی اونا تے ناراض ہوندے ہو او تواڈے تے ناراض ہوندے نے تسی اونا تے لعنتا کردے ہو او تواڈے تے لعنتا کردے نے اے نے بدترین حکمران دعا کرو اللہ سانو نیک تے صالح حکمران عطا فرما دے وے اللہ اللہ تے صالح حکمران نیک حکمران عادل حکمران انصاف کرنے والے حکمران اونا دا مقام و مرتبہ کیے توجہ فرمان دے جانا اللہ اللہ مسلم شریف کے اندر روایت موجود ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان المقسطین عند اللہ ان المقسطین عند اللہ علی منابر من محبت نہ پھیرا کو کی ہویا آج سپیکر آج میرے پسند نہیں آ رہا کہ دوسری تو محبت کا اظہار کرو نا میرے کیا آخو سبحان اللہ ترجمہ کی بندہ فرمایا ان المقسطین عند اللہ بے شک انصاف کرنے والے حکمران جیڑے نے فرمایا قیامت دا دن ہوئے گا انصاف کرنے والے حکمران دانو اللہ قیامت روز نور دے ممبر عطا فرما دے وے گا اے اونا نو نصیب ہونگے جنہاں نے زمین دے اوپر اپنی رعایا دے درمیان اپنی قوم دے درمیان عدل و انصاف دے تقاضے پورے کیتے ہونگے فرمایا قیامت دا دن ہوئے گا اے انصاف کرنے والے حکمران عدل کرنے والے حکمران اپنی رعایا دے بارے اپنے رحمت دے قرآن ڈرنے والے حکمران
اللہ رب العالمین انہاں نو نور دے منبر عطا فرما دے گا. سبحان اللہ. بلکہ ایک اور روایت کے مطابق جو ترمذی شریف کے اندر موجود ہے، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا تے اے جڑے نیک حکمران ہون گے، عدل و انصاف کرنے والے حکمران ہون گے، اللہ انہاں نو نور دے ممبر عطا فرمائے گا. تے انہاں نو نور دے ممبراں تے بیٹھیاں ہویاں ویکھ کے فرمایا انبیاء تے شہداء رشک کردے ہون گے. سبحان اللہ سبحان اللہ. رشک کردے ہون گے مطلب کی ہے کہ انہاں نو ویکھ کے اللہ رب العالمین دے انبیاء اور شہداء نیک لوگ انہاں دے بارے رشک کرن گے. اے کون خوش نصیب نے کہ جنہاں نو اللہ نے نور دے منبر عطا فرما دیتے نے. اے وہ ہون گے جنہاں نے دنیا تے رہ کے اپنی رعایت دے درمیان عدل و انصاف دا ترازو قائم کیتا ہوئے گا. رب شان عطا فرما دے گا تے مقام عطا فرما دے گا تے ہور رب کی مرتبہ عطا کرے گا. فرمایا سابعتوی یذلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. فرمایا قیامت کا دن ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا. اللہ اس دن یعنی قیامت دے دن عدل کرنے والے حکمرانوں، انصاف کرنے والے حکمرانوں اپنا سایہ نصیب فرما دے گا. دعا کرو اللہ سانوں بھی ایسے عدل کرنے والے حکمران نصیب فرما دے. رات اے پہلا خوش نصیب ہے جو رب دی رحمت دا مستحق ہوئے گا. کہ دوسرا کون ہے؟ دوسرا کون ہے؟ توجہ فرمانا. فرمایا دوسرا خوش نصیب کہ جنہوں اللہ اپنا سایہ عطا فرماوے گا. وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ. دوسرا خوش نصیب مقدراں والا، بھاگاں والا، خوش نصیب تے قسمتاں والا کہ جنہوں اللہ نے جوانی عطا کیتی ہے تے او اپنی جوانی نو ضائع نہیں کردا. اللہ نے جوانی عطا کیتی ہے تے اپنی جوانی نو سنوکراں تے ضائع نہیں کردا. اپنی جوانی نو نٹ تے ضائع نہیں کردا. اپنی جوانی دے ایام نو، اپنی جوانی دیاں راتاں نو ضائع نہیں کردا. اوے ایسا خوش نصیب کہ جنہوں اللہ نے جوانی عطا کیتی ہے تے او جوانی نو سنبھال کے رکھ دا تے سنبھال کے رکھ دا ہے تے اپنے رب دیاں عبادتاں دے اندر رکھ دا ہے. وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ. ایسا خوش نصیب انسان کہ جیڑا اپنی جوانی نو اپنے رب دیاں عبادتاں دے اندر مصروف کر دیندا، اپنی جوانی نو اپنی رب دیاں عبادتاں دے اندر لگا دیندا. اور یہی طرز عمل، یہی طریقہ کا صحابہ کرام دا سبحان اللہ اپنی راتاں نو اللہ دی قسم مصلیاں دے گزار دے. اپنی راتاں نو رب دے سامنے کھڑے ہو کے گزار دے. رب العالمین نے قرآن حکیم دے اندر انہاں دیاں راتاں دا تذکرہ کیتا. فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. آنیو نوجوان
کہ جنہ دی جوانی دا تذکرہ رب نے قرآن دا حصہ بنا دیتا ہے. فرمایا کہ نوجوان میرے مصطفیٰ دے صحابہ انہوں نے اپنی راتاں نو ضائع نہیں کیتا. اور صحابہ نے اپنی جوانی نو صحابہ نے اپنے شب و روز نو اگر گزارے آئے یبیتون لربہم. آپ قرآن تو آئیاں دے رہے ہیں یبیتون لربہم سجدا و قیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. ترجمہ کی بندہ ترجمہ اے بندہ یبیتون انہوں نے اپنی راتاں نو گزاریا. یبیتون انہوں نے اپنی راتاں نو گزاریا. یبیتون لربہم سجدا و قیاما اپنے رب دے سامنے انہوں نے رکوع کر دیا. اپنے رب دے سامنے سجدے اتے پہ کے گزاریاں نے تے نال سجدے دے اندر اپنے رب نو کی آندے نے ربنا صرف عنا عذاب جہنم. اے ساڈے پروردگار سانو بچا لے عنا عذاب جہنم سانو جہنم تو بچا لے سانو جہنم دے عذاب تو محفوظ کر لے. ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. اوے نبی دے صحابہ انہاں نے اپنی جوانیاں نو گزاریا تے سجدیاں وچ پے کے گزاریا. او صحابہ نے اپنی جوانیاں نو گزاریا تے رکوعاں دے اندر گزاریا تے نالے سجدیاں دے اندر انہاں نے دعاواں کیتیاں نے اللہ سانو جہنم تو بچا لے اللہ سانو جہنم دے عذاباں تو بچا لے. اللہ اللہ مینوں حدیث مبارکہ یاد آ گئی. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا انسان چاہتا ہے اللہ مینوں آسانیاں دے نال اللہ مینوں سلامتی دے نال اپنی جنت دا داخلہ نصیب فرما دے وے. آقا فرماندے نے 4 چیزاں تے عمل کر لوے. بولو کنیاں؟ مولانا ذیشان مدنی صاحب اتھے کے تشریف لے آؤ. آجو آجو آجو. فرمایا کہ 4 چیزاں تے عمل کرے اللہ اونوں سلامتی دے نال جنت دا داخلہ عطا فرما دے گا. جانا چاہتے ہو؟ سارے بولو. کئی پاک پر چکر مارنے ہیں. اے او جنت کہ جیڑی رب نے اپنے مصطفیٰ دی معیت دے اندر انشاءاللہ سانو عطا فرما دینی. اے او جنت ہے کہ جڑا دروازہ کھلانا ہے محمد مصطفیٰ نے کھلانا ہے صلی اللہ علیہ وسلم. سنو فرمایا افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام. 4 چیزاں دے تسی عمل کر لو اللہ توانو آسانیاں دے نال اللہ سلامتی دے نال توانو اپنی جنت دا حقدار بنا دے گا. سبحان اللہ. پہلی چیز سلام نو عام کرنا. دوسرے نمبر تے فرمایا ایک دوسرے نو کھانا کھلانا. تے تیسرے نمبر تے فرمایا صلہ رحمیاں کرنیاں. چوتھے نمبر تے فرمایا او جدو دنیا سو جائے آج جوانی نو کھپان دا طریقہ جوانی نو لگان دا طریقہ اپنی جوانی نو اللہ دے رستے دے اندر مصروف رکھن دا طریقہ. فرمایا دنیا سو جائے
دنیا نیند دے مزے پورے کرے اور دنیا خواباں ویکھدی ہووے اپنے نرم گرم بستریاں تے لوگ آرام کرتے ہون تے نوجوانوں تساں کی کرنا اللہ کی کرنا سونے کی کرنا فرمایا وصلو باللیل والناس نیام رات دی نیند قربان کر کے اپنا بستر قربان کر کے اپنے رات دے نیند دے مزے قربان کر کے تسا آ جانا ہے تسا آ کے مصلی تے کھڑے ہو جانا ہے تسا کتے قیام کرنا ہے تسا کتے رکوع کرنا ہے تسا کتے سجدہ کرنا ہے تسا کتے اتحیات پڑھنی ہے تسا کتے قرآن پڑھنا ہے وہ اینا چیزاں دے اندر تسی اپنی راتاں نو گزارو گے آقا فرماندے نے تدخلوا الجنۃ بالسلام اے چار چیزاں تے عمل کرنا تہاڈا کم ہے سلامتی دے نال آسانیاں دے نال اے جنت دا داخلہ عطا کرنا عرشاں والے رب دا کم وشاب نشأ فی عبادت اللہ تے مولانا بڑی پیاری بات کہتے ہیں اور چھاڑ غفلت نہ نیند پیاری کر چھاڑ غفلت نہ نیند پیاری کر اٹھ مصلی تے اسواری کر سبحان اللہ سبحان اللہ اور چھٹ غفلت نہ نیند پیاری کر مصلی تے اسواری کر رکھ سر سجدے وچ تے آہو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو وشاب نشأ فی عبادت اللہ دوسرا خوش نصیب کہ جنہوں اللہ قیامت دے دن اپنا سایہ نصیب فرمائے گا وہ نوجوان کہ جنہیں اپنی جوانی اپنے رب دیاں عبادتاں وچ گزاری ہوئے گی تے تیسرا خوش نصیب کون ہے اللہ اللہ توجہ فرماندے جانا فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ ایسا خوش نصیب انسان کہ جیدہ ہر وقت دل لگتا ہے تے رب دے گھر مسجد وچ لگتا ہے ذہن میں آتے اندر نہیں لگتا سنوکر کلبہ تے اندر نہیں لگتا میں خانے آتے اندر نہیں لگتا اور رب دے بندے تاتے لگتا تے مسجد وچ لگتا ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ ایدہ دل ہر وقت رب دے گھر دے وچ اٹکیا رہندا ہے اے جناب کدی صفائیاں پیا کردا کدی وضو خانہ پیا صاف کردا کدی واش روم پیا صاف کردا ہے کدی جناب اے مسجد یا دیواراں پیا صاف کردا کدی موسم گرمی دا تے ٹھنڈے پانی دا انتظام کردا موسم سردی دا ہے تے گرم پانی دا انتظام کردا اے مسجد اندر رہندا ہے مسجدی آبادی دا خیال رکھدا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ ہر وقت ایدہ دل اللہ دے گھر دے اندر ہی اٹکیا رہندا ہے فجر پڑھ کے گیا کہ ظہر دا انتظار ہے کہ کدوں میرے کنا دے اندر آواز آئے اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی اللہ اکبر اللہ اکبر اللہ دی وڈیائی
اے توجہ کردا اے انتظار پیا کردا اے دی توجہ اے دے کنا دی سماعت ہر وقت مسجد اٹکی رہندی ہے اذان دی آواز بلند ہوئی انہیں سارا کچھ چھڑا کے آ گیا رب دے گھر دے اندر ظہر دی نماز ادا کی تھی ہے عصر دا انتظار ہے عصر پڑھی ہے مغرب دا انتظار ہے عشاء دا انتظار ہے عشاء پڑھی ہے تے جا کے سو گیا اے دے دل دے اندر فکراں پیدا ہو گئی نے فجر ضائع نہ ہو جائے اپنی رات نو ضائع نہیں کردا بلکہ وقت دے نال سو جاندا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ میرے آقا نے فرمایا کہ جس بندے نو تسی مسجد دے اندر دیکھو کہ مسجد نال بڑا پیار کردا فرمایا لوگوں او دے ایمان دی گواہی دے دیا کرو مسجد دے اندر رہندا مسجد دا بڑا دھیان رکھدا فرمایا او دے ایمان دی گواہی پا دیا کرو کیوں اے مسجد نو آباد کرنا اے تے اللہ والیاں دیاں نشانیاں نے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر اللہ دے گھراں نو اوہی تعمیر کر دے نے جڑے اللہ تے ایمان رکھ دے نے جڑا آخرت تے ایمان رکھ دے نے اور تعمیر کرن دا مطلب اے ہی نہیں کہ مسجد دی عمارت بنا دیتی ہے جا کے گھر سو گیا ہے نا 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 اے مطلب نہیں جے بلکہ مسجد تعمیر کیتی ہے یہ علامہ اقبال نے بھی بڑی پیاری بات کیتی ہے کہ مسجد تو بنا دی شبر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی تھا برسوں میں نمازی بن نہ سکا مسجد خوبصورت ہوندہ کی فائدہ جب مسجد نمازی نے پڑھی نہیں مسجد ہوندہ کی فائدہ مسجد نے کسے نماز پڑھنا آؤ نہیں اللہ اللہ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ ایسا خوش نصیب انسان کہ جیدہ دل ہر وقت اللہ دے گھر نال ہی لگے آ رہندا ہے قیامت دا دن ہوئے گا اللہ اینو اپنا سایہ عطا فرما دے گا تین ہو گئے نے تے چوتھا کون ہے فرمایا وَرَجُلَانِ چوتھے دن دو ہوندے نے وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ فرمایا چوتھے نمبر تے او تو خوش نصیب انسان کہ جیڑے اللہ نو راضی کرن واسطے اپنے رب دی رضا اور رحمت واسطے فرمایا کہ آپس دے اندر پیار اور محبت کر دینے آپس دے نال محبتاں کر دینے پیار محبت کر دینے اے پیار محبت اپنے رب نو راضی کرن واسطے اگر علیحدگیاں ہوندیاں نے تے اپنے رب دی رضا واسطے سبحان اللہ پتا چلے کہ کسے دے نال محبت کرنی ہے اپنے رب دی رضا واسطے تے جے کسے دے نال نفرت کرنی ہے تے اپنے رب دی رضا واسطے کرنی ہے حدیث مبارکہ دے اندر موجود ہے کہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے فرمایا کہ ایک بندہ ایک بستی دے وچوں نکل کے دوسری بستی دے اندر جا رہا کہ عرشاں تو رب رحمان نے اپنے ایک فرشتے دیاں ڈیوٹیاں لگا دی دیاں اور میرے فرشتے جی اللہ جی کی آرڈر ہے فرمایا زمین تے چلا جا ایک بندہ ایک علاقے چو نکل کے اپنا کاروبار چھڑ کے فلاں بستی دی طرف جا رہے ہیں انہوں جا کے پوچھتے نو مسئلہ کی ہے اے فرشتہ زمین دے آیا انسانی شکل دے اندر آیا انہیں آ کے انہوں لنگن والے نو سوال کیتا او بھائی تو کون تے کتے جا رہے ہیں آندہ میں فلاں بستی جو آیا تے فلاں بستی دے اندر جا رہے ہیں اچھا کادے واسطے جا رہے ہیں
فلاں بستی دے اندر میرا ایک مسلمان بھائی رہندا ہے، میں انہوں ملن واسطے جا رہے ہاں۔ اچھا کوئی مطلب ہی؟ کوئی مطلب نہیں، کوئی غرض ہی؟ کوئی غرض نہیں۔ فرمایا کعبے واسطے جا رہے ہیں؟ آکھن لگا میں انہوں اللہ دی رضا واسطے ملن جا رہا ہاں، میں انہوں اپنے رب نو راضی کرن واسطے انہوں ملن جا رہا ہاں۔ اے فرشتہ انہوں جواب دیندا، او خوش نصیب انسان، تو اپنے بھائی نو اپنے رب نو راضی کرن واسطے ملن جا رہے ہیں۔ فرمایا جس مقصد واسطے تو انہوں ملن جا رہے ہیں، اللہ بھی تیرے نال محبت دا حق ادا کر دے وے۔ پتہ چلیا کہ محبت رب دی رضا واسطے، نفرت کرنی ہے تے رب دی رضا واسطے۔ اللہ اللہ قیامت دا دن ہوئے گا، میرے آقا فرماندے نے این المتحابون بجلالی، یہ رب آکھے گا او کتے نے آپس کے محبتاں کرنے والے، این المتحابون بجلالی، اور کتے نے آپس کے پیار کرنے والے، محبت کرنے والے، او آن میں انہوں محبت کرن دی وجہ تو، پیار کرن دی وجہ تو آج میں انہوں اپنا سایہ نصیب فرما دے فرجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرقا علیہ۔ فرمایا کہ چوتھے نمبر تے او دو خوش نصیب انسان کہ جڑے آپس دے محبت کر دے نے، اللہ دی عظمت دی وجہ تو مل دے نے، اللہ دی عظمت دی وجہ تو جدا ہوندے نے، اللہ دی عظمت دی وجہ تو۔ تے پنجویں نمبر تے کیڑا خوش نصیب انسان ہے؟ فرمایا ورجل طاعتہ امرأۃ ذات منصب وجمال فقال انی اخاف اللہ۔ پنجویں نمبر تے اللہ انہوں اپنا سایہ عطا کرے گا قیامت دے روز، جدوں کوئی سایہ نہیں ہوئے گا۔ کیڑا خوش نصیب انسان؟ فرمایا کہ جنہوں کوئی بڑے اچھے گھر دی عورت، بڑے مال و منال والی عورت، بڑے جناب اچھے خاندان دی بی بی کسے انسانوں او گناہ دی دعوت دے دوے تے او اللہ والا او دے گناہ دی دعوت اے بات کہہ کے ٹھکرا دوے، انی اخاف اللہ۔ اے بی بی تو منو گناہ دی دعوت دینی ہے، جبکہ میرا خیال ہے وے کہ میں اپنے رب دے کولوں ڈرنا ہوا، میں اپنے رب دے کولوں ڈرنا ہوا۔ اور میں اے منظر ویکھیا قرآن دے اندر بھی، میں اے منظر ویکھیا تاریخ دے اندر بھی۔ آکھو گے قرآن دے اندر کتھے؟ آپ ایک آدھا نظرہ مارو 12ویں پارے دے اندر سورہ یوسف ہے۔ اے بی بی بڑے اچھے گھر والی ہے بھی بڑیاں عزتاں دی مالک ہے بھی دولتاں والی ہے۔ انہیں جناب یوسف نو اندر بلا رہا، گھر دے دروازے سارے بند نے، مکفل کر دیتے نے، تے تنہائی دے اندر بلا کے میرے یوسف نو آندی ہے، اے یوسف ہے تعلق۔ تے جناب یوسف کی جواب دین دینے، اے بی بی کہ ہو جیاں گلاں کرنی ہے، معاذ اللہ، میں اپنے رب دی پناہ دے وچ آؤنا وا۔ اینے اللہ والے تے اونا دا تذکرہ کہ جنہ دے تذکرے نو میرے رب نے قرآن دا حصہ بنا دیتا ہے۔ فقال انی اخاف اللہ، او دعوت دیندی ہے، اے دعوت تو ٹھکرا دیندا ہے اللہ دے ڈر دی وجہ تو۔ مینوں یاد آیا مولانا اقبال کیلانی حافظہ اللہ نے اپنی کتاب قبر دا بیان او دے اندر اے بات لکھی ہے،
نوٹ کیتی ہے فرماتے نے سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ انہوں نے ایک مدرسہ بنایا دینی ادارہ بنایا تے دور دراز دے علاقیاں تو نوجوان طالب علم اللہ دا دین حاصل کرنے واسطے آئے نے اینا طالب علماں دا حال ہے کہ اپنا گھر بار چھڑ کے آئے نے تے او وقت دے اندر انہوں پتہ ہے کوئی اتنا جدید نظام نہیں اتنا مال دولت نہیں کہ مدارس آپ کھانے دا انتظام کر سکن بلکہ کی ہوندا سی دو چار ایس گھر دے اندر دو چار ایس محلے دے اندر جاندے دے کھانا کھا کے واپس آ جاندے اسی طرح ان طلباء دے اندر ایک نوجوان ہے او دیاں ذمہ داریاں لگ گئیاں کہ فلاں گھر دے اندر تیرا کھانا لگا دیتا گیا او تے جا کے اپنا کھانا کھا کے آنا سردی دے دن تے سردی دیاں راتاں نے رات بات مکمل کرن لگا جے اے نوجوان طالب علم جا کے کھانا کھاندا تے واپس آ جاندا اس گھر دے اندر ایک نوجوان عورت رہندی ہے اس عورت نے اس نوجوان طالب علم تے اپنی نگاہ پا لئی تے اینو عشق ہو گیا محبتاں ہو گئیاں اے ہن اس انتظار دے اندر موقع ملے تے میں اپنی خواہش دا اظہار کرا اللہ دا کرنا ایسا ہویا اے نوجوان کھانا کھان واسطے رات دے ٹائم آیا ایک گھر دے دروازے تے پہنچیا انہیں دروازہ کھٹکھٹایا اگروں اوہی نوجوان لڑکی نے دروازہ کھولیا تے کھول کے کہنے لگی اے نوجوان اندر آ جا آج بیٹھ کے کمرے دے اندر کھانا کھا لے نوجوان گھر داخل ہویا تے انہیں ویکھیا کیے اے تنہا عورت گھر دے اندر تیسرا بندہ کوئی نہیں اے دے ماں پہ بھی کوئی نہیں اے عورت کہن لگی وے نوجوانا میں تے بڑیاں مدتاں دی تیرا منتظر سا میں تے بڑی دیر تو تیرا انتظار پئی کردی سا مینوں علیحدگی دا موقع مل جائے تاکہ میں تیرے نال اپنی خواہش نو پورا کراں اس بی بی نے گھر دے دروازے آنو بند کر لیا تے کمرے دے اندر اس نوجوان دین دے طالب علم نو کہن لگی اے نوجوانا کھانا تاں دواں گی جے میری دلی خواہش نو پورا کر کے دکھا دوے گا اے نوجوانا آج میں بھی کلی آتے تو بھی کل آئے گھر دے اندر تیسرا بندہ کوئی نہیں آج آتے میرے دل دی مراد پوری کر دے نوجوان نے اپنی اکھاں نو زمین تے کٹ دیتا ہے آندا بی بی تو کہو جیاں گلاں کرنی ہے میں اپنے رب دے کولوں ڈرن والا تے مینوں کھانا دینا ہی تے تیریاں مہربانیاں نہیں دینا تے کوئی گل نہیں میں بھوک برداشت کر لواں گا مینوں جان دے تینوں اللہ دا واسطہ ہی اس نوجوان نے بڑے ترلے مارے پر عورت آج اپنا ارادہ پورا کرنا چاہتی ہے آندھی ہے نوجوانا جے میری دل دی مراد پوری کریں گا تے ٹھیک ہے کھانا بھی ملے گا میں تینوں روپیہ پیسہ بھی دواں گی تے نہیں پورا کریں گا میں باہر محلے دے اندر جا کے تماشا لگا دیواں گی شور مچاواں گی تینوں بدنام کر دیواں گی اس بی بی نے پینترا بدل کے طریقہ بدل کے نوجوانوں قابو کرنیاں کوشاں کی دیاں پر اللہ سبحانہ جلال دی قسم ہے اے بھی تے کسے استاد دا چنڈیا ہویا ہے اے بھی نوجوان کسے استاد دا تیار کیتا ہویا اے دین دا طالب علم کسے اچھے اللہ دے ولی دا تیار کرتا طالب علم ہے آندہ بی بی تو جو مرضی کر لے میں تیرے دل دی مراد نو پورا نہیں کراں گا بی بی نے بڑے طریقے استعمال کی تھے اے نوجوان بڑا پریشان ہے کہ کس طریقے دے نال اپنی جان نو چھڑاواں آخر اے دے دماغ دے اندر ایک طریقہ آیا تے کہن لگا بی بی مینوں اے دا تیرے گھر دا واش روم کتھے وے بیت الخلا کتھے وے میں اپنی قضاء حاجت تو فارغ ہونا چاہنا اس بی بی نے دسیا
گھر دی چھت ساڈا غسل خانہ واش روم ہے. اے نوجوان جلدی دے نال چھت چلا گیا, دروازہ بند کیتا, دروازہ بند کر کے انہیں اپنا ہی پخانا اپنے کپڑیاں تے مل لیا, اپنے جسم تے مل لیا. اور سیال کو دیو باسیو ذرا سوچو تے صحیح, کون ہے جڑا اے طریقہ استعمال کر سکتا ہے؟ اس نوجوان نے اپنے آپ کو گناہ تو بچان واسطے اے طریقہ اختیار کیتا ہے. انہیں پخانا گندگی اپنے جسم دے کپڑیاں تے مل کے نیچے آ گیا تے آ کے آندا بی بی ذرا ہن میرے وال توجہ کر. تے جنوں بی بی نے ویکھیا اینو غصہ آ گیا, آندی یہ بڑا گندا انسان ہے, جا دفع ہو جا, تو تے میرے گھر دے بدبوواں پیدا کر دتیاں نے, جا دفع ہو جا, آئندہ تو بعد مینوں اپنی شکل نہ دکھاویں. اے نوجوان نے دل دے اندر اپنے رب دا شکر ادا کیتا. اے تو نکلیا سردی دیاں راتاں نے مدرسے دے اندر آیا, رات دا کافی حصہ بیت گیا. آ کے سردیاں دے موسم دے اندر ٹھنڈے پانی دے نال انہیں اپنے کپڑیاں نو صاف کیتا, اپنے جسم نو صاف کیتا, غسل کر کے باہر نکلیا. تہجد دا ٹائم ہو گیا. اگوں سید نذیر حسین محدث دہلوی اللہ دا ولی آ جاندا ہے. انہاں نے ویکھیا کہ رات دے آخری حصے دے اندر اے نوجوان سردی دی ٹھٹھدی رات دے اندر ٹھنڈے پانی دے نال غسل کر کے باہر آ رہے ہیں. اے دے تے کپڑے بھی گلے نے. استاد محترم نے سوال کیتا, اور نوجواناں کی بنیا تینو رات اس عالم دے اندر تو اپنا کی حلیہ بنایا؟ اس نوجوان نے جواب کوئی نہیں دیتا. آخر استاد سن, انہاں نے مجبور کیتا. نوجوان طالب علم نے اپنے دل دا حال بیان کرنا شروع کر دیتا. ادھروں دستا جا رہے ہیں, اکھاں ڈولیاں جا رہی نے, اکھاں دے وچوں آنسو جاری ہوندے جا رہے نے. استاد محترم سید نذیر حسین محدث دہلوی ایک گل سندے جا رہے نے, روندے جا رہے نے. گل مکمل ہوئی, اللہ دا کرنا ایسا ہویا. اے نوجوان کہنے لگا, استاد محترم ہن تو پہلا اے راز میرے تے میرے رب دے درمیان سی, لیکن تساں پوچھیا تے میں تانوں دس دتا ہے. اللہ دا واسطہ جے اگے کسے نوں نہ دسیا جے جب تک میں زندہ رہاں گا. اللہ دا کرنا ایسا ہویا, اس رات دی نہان دی وجہ تو نوجوان نوں بخار ہویا. سردی دا عالم بخار ہو گیا. اس بخار دے عالم دے اندر اے نوجوان اپنے رب دے کول پہنچ جاندا ہے, فوت ہو جاندا ہے. اے دا جنازہ تیار کیتا گیا, اے دی میت تیار ہے. اللہ پاک دا کرنا ویکھو کہ رب عزتاں دیاں حفاظت کرنے والا ہے. اللہ انعام بھی عطا کرنے والا ہے. رب کس طرح انعام عطا کردا ہے؟ اللہ پاک نے اس نوجوان دے جسم دے اندر اتنی پیاری خوشبو پیدا کر دیتی ہے, جیڑا بھی جنازہ پڑھنا آیا خوشبو نو محسوس کردا ہے, بڑا خوش ہوندا ہے. سارے سوال کردے نے استاد محترم سید نذیر حسین محدث دہلوی نو, استاد محترم دسو تے صحیح اس نوجوان نے کیڑا عمل کیتا ہے کہ جس عمل دی وجہ تو اللہ نے اے جسم دے اندر خوشبوواں نو پیدا کر دیتا ہے. سید نذیر حسین محدث دہلوی جنازہ پڑھان واسطے کھڑے نے. انہوں نے سارا حال بیان کیتا کہ اے نوجوان گناہ تو بچے ہے, اے گناہ تو بچے ہے, اے برائی تو بچے ہے, اے زنا تو بچے ہے. اللہ نے برائی دے بچن دی وجہ تو اینو اے صلہ عطا کیتا ہے کہ موت تو بعد اے جسم دے اندر خوشبوواں نو پیدا کر دیتا ہے. فقال انی اخاف اللہ ورجل دعت امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ.
ایسا نوجوان کہ جنوں کوئی حسین و جمیل عورت گناہ دی دعوت دیندی ہے، اے گناہ دی دعوت تو ٹھکرا دیندا ہے تے کی آندا ہے انی اخاف اللہ۔ اے پنجواں خوش نصیب ہے تے چھٹا خوش نصیب او انسان ہے کہ جنہیں دنیا تے صدقہ کیتا، ایک ہاتھ دے نال صدقہ کیتا ہے تے اتنے خفیہ طریقے دے نال کیتا ہے کہ دوسرے ہاتھ نو خبر بھی نہیں کہ انہیں کی خرچ کیتا۔ اللہ اللہ، یہ چھٹا خوش نصیب ہے تے ستواں کون ہے؟ ستواں خوش نصیب او انسان ہے کہ جڑا تنہائی دے اندر روندا اپنے رب نو یاد کر کے تے اپنی اکھاں دے وچوں آنسو بہا دیندا ہے۔ اللہ اللہ، ورجلن، ایسا انسان کہ جڑا تنہائی دے اندر بہندا اپنے رب نو یاد کردا ہے تے رب نو یاد کر کر کے اپنی اکھاں چوں آنسو بہاندا ہے۔ فرمایا کہ یہ 7 خوش نصیب انسان نے کہ جنہاں نو اللہ قیامت دے روز کہ جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، کوئی چیز نہیں ہوئے گی، اللہ انہاں نو اعزاز عطا فرمائے گا تے اپنی رحمت دے نال انہاں نو اپنا سایہ نصیب فرما دے گا۔ دعا فرماؤ اللہ رب العالمین انہاں 7 خوش نصیباں دے اندر مینوں تانوں بھی شامل فرماوے۔ اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے۔ وقت کافی ہو گیا، میں ان الفاظ سے اپنی بات کو مکمل کرنا، اللہ مینوں تانوں عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔